جواب نہیں، جواب رہن دے۔ ساڈا پیغام سن لو، حضور دا جواب نہیں، جواب رہن دے۔ لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں، جواب رہن دے۔ اسی تیسرے پاسے کیوں نہیں جاندے؟ ساڈا ایمان ہے وے، ساڈے ایمان تے غور کریا جے۔ اللہ اللہ جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو، سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو، مصطفیٰ دے فرمان نو۔ چھوڑ پراں اوے پراں چھوڑ پراں، تو ہور کوئی کتاب رہن دے۔ چھوڑ پراں اوے پراں چھوڑ پراں، تو ہور کوئی کتاب رہن دے۔ لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں، جواب رہن دے۔ نبی دے صحابہ ساڈی اکھیاں تے تارے ہیں، نبی دے صحابہ ساڈی اکھیاں تے تارے ہیں۔ حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں، جان تو بھی پیارے ہیں۔ بس تو مشکل کشا بنانا ہے، اسی نہیں بنا دے۔ اسی کہنے او جنتی نواب نے نواب رہن دے، او جنتی نواب نے نواب رہن دے۔ لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں، جواب رہن دے۔ خزینے دی بات نہ نگینے دی بات کر، اوے کملیا حضور دے پسینے دی بات کر، اوے کملیا حضور دے پسینے دی بات کر، پسینے دی بات کر۔ چھوڑ پراں اوے پراں چھوڑ پراں، ذکر غلاب رہن دے۔ چھوڑ پراں اوے پراں چھوڑ پراں، ذکر غلاب رہن دے۔ لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں، جواب رہن دے۔ سانو لوگی کہندے نے تسی کسی دا لڑ کیوں نہیں پھڑ دے؟ اسی کہنے اسی او دا لڑ پھڑ لے آئے جدا لڑ چھڑن دی لوڑ بھی کوئی نہیں، جدی جتو بغیر کسی نو لپن دی لوڑ بھی کوئی نہیں۔ اسی او دا لڑ پھڑ لے آئے حشر دے دن جدو دھوپ نے ستانا ہے، کوئی پیر اتھے پھر نظر ہی نہیں آنا ہے، کوئی پیر اتھے پھر نظر ہی نہیں آنا ہے، نظر ہی نہیں آنا ہے۔ تو ساڈا پیر اتھے کی کہے گا؟ اللہ جی امتی نے میرے، امتی نے میرے حساب رہن دے، امتی نے میرے، امتی نے میرے حساب رہن دے۔ لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں، جواب رہن دے۔ فکر آخر